أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين. برا حال ہے کم تولن والوں دا. الذين إذا اكتالوا على الناس يستوفون. او جڑے جد منتر لین لوکاں کولوں پورا لیندے نے. إذا كالوهم أو وزنوهم يخسرون. جد منتر دین انہاں نوں یا تول دین انہاں نوں کٹا دیندے نے. ألا يظن أولئك أنهم مبعوثون يوم عظيم. بھلا او اتنا خیال بھی نہیں کردے بھائی انہیں مر کے اٹھنا ہے ایک بڑے دن وچ. يوم يقوم الناس لرب العالمين. جس دن کھلون کے لوگ اگے سارے جہان دے پالن والے دے. لا ان کتاب الفجار لفی سجین. انج نہیں عمل نامہ ٹیٹھا دا ضرور پہنچیا دفتر سجین وچ. وما ادراك ما سجین. کیندا سیتانو کی سجین. کتاب مرقوم. کتاب لکھی ہوئی. ویل یومئذ للمکذبین. برا حال ہے اس دن چٹھلان والیاں دا. الذين يكذبون بيوم الدين. جڑے چٹھلاندے نے کیتا پان دے دن نو. وما يكذب به الا كل معتد اثيم. نہیں چٹھلاندا اس نو پر ہر ایک حدو لنگن والا پاپی. اذا تتلى عليه آياتنا قال اساطير الاولين. قد پڑھیاں جان او دے اگے گلاں ساڈیاں آکھدا اے کہانیاں نے اگلیاں دیاں. الا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. انج نہیں سگو زنگار لگ گیا انہاں دے دلاں اُتے اس کرتب دا جو کردے ہوندے سن. لا انهم مع ربهم يومئذ لمحجوبون. انج نہیں او اپنے رب دے ویکھنے تو اس دن ضرور پردے وچ ہون گے. ثم انهم لصال الجحیم. پھر انہاں نوں ضرور پینا دوزخ وچ. ثم يقال هذا الذي كنتم به تكذبون. پھر آکھیا جائے گا ایہو ہی جس نو چٹھلاندے ہوندے سو. لا ان كتاب الابرار لفي علين. جی نہیں عمل نامہ نیکاں دا ضرور پہنچیا دفتر علیین وچ. ما ادراك ما عليون. لیکن دسیت انو کیے علیین. کتاب مرقوم. کتاب لکھی ہوئی. یهده المقربون. ویکھ دے نے اس نو نزدیک والے فرشتے. ان الابرار لفی نعیم. نیک لوگ ضرور نعمتا وچ نے. الارائك ينظرون. تختاں اُتے بیٹھے ویکھ دے نے. تعرف فی وجوههم نظرة نعیم. پچھانے تو انہاں دے چہرے اُتوں رونق نعمتا دی. يسقون من رحيق مختوم. پلایا جاندے نے سربند شراب جس اُتے کستوری دی مور لگی ہوئے گی. ختامه مسک
وفي ذلك فليتنافس المتنافسون. اس دی ریج کرنی چاہی دیئے ریج کرن والیانو. مزاجه من تسنیم. اس وچ رلا ہے تسنیم دا. یشرب بها المقربون. تسنیم ایک چشمہ ہے جس تو پیندے نے جنہاں نو نیڑے ٹویا سو. ان الذين اجرموا كانوا من الذين امنوا يضحكون. پاپ کیتا ہے ضرور ہے سن ایمان والے نو مخول کر دے. اذا مروا بهم يتغامزون. جد لنگ دے انہاں دے کولوں دی سینتا مار دے. واذا انقلبوا الى اهلهم انقلبوا فكهين. تے جد مڑ جاندے اپنے گھردیاں وال مڑ جاندے گلاں بناوندے. واذا راوهم قالوا ان هؤلاء لضالون. تے جد ویکھدے انہاں نوں آخدے ضرور ایہو نے پلے ہوئے. وَمَا أُرْسِلُوا عَلَيْهِمْ حَافِظِينَ. انہوں نے نہیں سی کلیا گیا انہوں نے راکھے بنا کے. فَيَوْمَ الَّذِينَ آمَنُوا مِنَ الْكُفَّارِ يَضْحَكُونَ. تو آج یہ ایمان والے بھئی ایمانوں نے مخول کر دینے. الْأَرَائِكِ يَنظُرُونَ. آپ تختاں اُتے بیٹھے ویکھ دے انہاں نوں. هل ثوب الكفار ما كانوا يفعلون. ہن بدلہ پایا بے ایماناں نے اس کم دا جو کردے ہوندے سن.